بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج اتوار دا دن ہے تے 23 تاریخ ہے، 23 تاریخ ہے، اتوار دا دن ہے۔ تہانوں پتہ ہے کہ اتوار جیہڑا ہے نا، بڑا تھوڑا جیہا گرم ہوندا ہے، ٹھیک ہے نا، تھوڑا جیہا اتار چڑھاؤ ایہدے چ ہوندا ہے۔ بعض اوقات سودے مہنگے ہو جاندے نیں تے بعض اوقات سودے تھلے آ جاندے نیں، کیونکہ اتوار ہے، گاہک نکلدا ہے، گھر دا گاہک نکلدا ہے۔ تے انشاءاللہ کوشش کراں گے، ریٹ پچھاں گے سبزیاں دے، کہ سبزیاں تاں ماشاءاللہ وادھو ہن، ایہدے تے کوئی شک نہیں۔ سبزیاں تاں اس ٹائم جیہڑا نا، سیانے کہندے نیں کہ ٹکے ٹوکری، ایہہ ٹکے ٹوکری توں وی تھلے آ گئیاں نیں سبزیاں۔ ایہہ حالات ہے سبزیاں دا۔ باقی صورتحال اگے پتہ کراں گے، جا کے پتہ کراں گے، ریٹ پچھاں گے کہ کس چیز the rate ہے۔ ویکھو نا جی، اگر اسی پچھے چاہے تے اک بندے کول ساریاں سبزیاں پئیاں ہوندیاں، اوتھوں وی پتہ نہیں ہے۔ ہر بندے کولوں پتہ کرنا پیندا ہے، ہر بندے دا اپنا اپنا ریٹ ہوندا ہے۔ شام نوں بولی ہوندی ہے، جدوں شام نوں 4 وجے بولی شروع ہوندی تاں فیر ساری رات ہی لگی رہندی، اور ہر بندے کولوں پتہ کرنا پیندا سانوں کہ کتھے کتھے کیہڑی کیہڑی چیز the rate ہے۔ ہاں، ویڈیو پوری ویکھی کیتو، فیر تہانوں معلومات سب زیادہ پوری پتہ لگے گا کہ کس چیز تے کتھے جا کے ریٹ ودھیا ہے، کتھے ریٹ گھٹیا ہے، کتھے فیر دوبارہ ودھیا ہے۔ ایسے طریقے جیہڑا نا ریٹ the تہانوں پتہ لگے گا۔ لیکن تہانوں اچھی لگے نا ویڈیو تے لائک سبسکرائب ضرور کر دتا کرو، ایہہ تہاڈی مہربانی ہوندی۔ تہانوں انشاءاللہ روزانہ دی بنیاد تے جیہڑا نا پورے حالات وکھائی دے نیں منڈی دے کہ کتھے۔ تے باقی دوسری گل ہے کہ 8 وجے توں بعد، 9 وجے توں بعد جیہڑا نا ایہہ ریٹ اپنے حساب کتاب نال لان لگ پیندے، ٹھیک ہے نا؟ ریٹ دا اتار چڑھاؤ بالکل مختلف کر دیندے نیں۔ جیہڑی تقریباً 800 دی چیز ہے نا، ایہہ 1000 تے کر دیندے نیں۔ نہیں، نہیں۔ اسی نہیں، منڈی وچ سر ایہہ کنی واری ایہنے ویکھیا ہے۔ کل دی گل ہے، 600 وکدا وکدا ٹماٹر، بعد تے انہاں 800 کر دتا۔ باؤ جی، اوہ شارٹ ہو گئی سی آئٹم۔ شارٹ، لیکن ساڈی حکومت نوں چاہیدا اس چیز تے ضرور کور کرن، ٹھیک ہے نا؟ کیونکہ اک چیز وکدی پئی روٹین نال صبح توں لے کے 9 وجے تک، 9 وجے توں بعد اکے واری یکدم 200 روپیہ چاڑھ دینا۔ گورنمنٹ ایہہ کم کرے تے ایہہ وی کم کرے کہ جدوں سودا وکدا ہے، 200، 150 ویچنا پیندا ہے۔ سر، 100 تاں ویچنا پیندا، لیکن اک روٹین نال صبح نال وکدی پئی ہے چیز، تے فیر اوہنوں کیوں اکے واری اس طریقے اتار چڑھاؤ کرنا چاہیدا؟ باؤ جی، ایہہ وی کم۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں کہ اس چیز تے واقعی جیہڑا نا تھوڑا جیہا کنٹرول کرن۔ جیہڑے لوک وچارے گھر دے آندے نا گاہک، ایہہ انہاں نوں فیر مہنگا سودا ویچن لگ پیندے نیں۔ اس گلوں جیہڑا نا اسی ریکویسٹ کرنے آں بھئی ایہہ کم نہ کرن۔ اکے واری ہاں جیہڑا صبح روٹین دے حساب نال وکدا پیا اس طریقے ویچی آون، لیکن انشاءاللہ سودیاں دا پتہ کرنے آں کہ اج دا کی ریٹ شیٹ جیہڑا نا چلدا پیا ہے۔ تے تہاڈے بھراواں دی خدمت وچ حاضر ہونے آں، ذرا پتہ کرنے آں، لیکن لائک سبسکرائب ضرور کر دتا۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے گھیا؟ ہیں؟ لو جی، گھیا 150 روپے دھڑی، ٹھیک ہے نا، تھوڑا جیہا نارمل ہے، میں تھوڑا جیہا زیادہ نہیں، لیکن زیادہ زیادہ جیہڑا چنگا 250 ہے۔ اچھا، ٹینڈیاں؟ ٹینڈی دا نہیں پتہ۔ لالا، ٹینڈی کی ریٹ ہے؟ او، نہ، نہ، نہ۔ ٹینڈی کی ریٹ ہے؟ ٹینڈی 150۔ پاکستانی جذباتی کیوں ہوندے نیں؟ 100 دھڑی ہے جی۔ بینگن اج 300 روپے دھڑی، 60 روپے کلو۔ کریلا؟ کریلا 350۔ گاجر پیاری پیاری؟ سبحان اللہ، 250۔ گاجر 250، ٹھیک ہو گیا، گاجر ٹھیک ہو گیا جی، 250 روپیہ گاجر ہے۔ باقی ٹھیک انہاں نے ریٹ لایا ہویا گاجر دا وی۔ اگے مرچاں the rate انہاں چ مختلف ہے، انہاں چ دیسی مرچ وی پئی ہے، ہائی بریڈ مرچ وی پئی ہے، اوہدے چ کالی مرچ اوہ وی پئی ہے۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، کی حال، ٹھیک ہو؟ جی، الحمدللہ۔ حاجی صاحب، ہائی بریڈ مرچ کی ریٹ ہے؟ ایہہ ہائی بریڈ 500 جی۔ 500 تے دیسی؟ ایہہ 400 جی۔ تے اگے اوہ کالی مرچ ہے؟ اوہ 300 جی۔ اوہ 300 روپے۔ ایہہ ویکھو جی، مختلف ریٹ تنے چیزاں۔ اچھا، ایہنے سب توں ذائقہ جیہڑا نا ہائی بریڈ وچ ہے۔ دوسری گل ہے دیسی، دیسی اپنا ہوندا، اک مقام ہوندا دیسی، لیکن دیسی اچار وچ استعمال ہوندی۔ اوہ دوسری کالی، اوہ مجبوری دا ناشکریہ ہوندا، لیکن اوہ وی ٹھیک ہے، اج کل چلدی پئی ہے۔ مولی کی ریٹ لائی ہے؟ ہیں؟ ہاں، مولی 50 روپے پنج، یعنی کہ 50 روپے پنج آ، ٹھیک ہے نا؟ ایہہ حساب کتاب۔ باقی اگے انشاءاللہ ہور وی کوشش کرنے آں۔ تے کھیرا کی ریٹ ہے؟ لالا، کھیرا کی ریٹ ہے؟ تے مٹر، مٹر 800۔ اج تقریباً 900، 800، 900، 800، 850، اج ایہو ہی ریٹ چلدا۔ بتاؤ ہن جیہڑے نا ذرا وڈے وڈے آن لگ پئے نیں ٹکیاں والے۔ تے ٹکیاں والے آہو آئے سیال وچ واقعی آندے نیں۔ لیکن ہن گاجر بہت زیادہ ہو گئی۔ باقی تھوڑا جیہا میں اج اگے کھڑا ہویا، تاں واسطے گاہک ماشاءاللہ ایدے وی بڑا، حالانکہ ایدے بہت گھٹ گاہک ہوندا اے، لیکن اج ماشاءاللہ گاہک ایدے وی بڑا ہیگا، اس سائیڈ وی بڑا، کیونکہ اتوار اے، اتوار دی وجہ توں فیر گاہک ماشاءاللہ ٹھیک ہیگا۔ لالا، کریلا کی ریٹ اے اج؟ کریلا کی ریٹ اے؟ وعلیکم السلام جی۔ 300، ماشاءاللہ۔ تے مٹر 800۔ اج مٹراں دا 800 ای ریٹ تقریباً جیہڑا نا سارا چلدا پیا۔ لیکن اج گاہک ایدے آندا گھٹ، کیونکہ پچھے بہت زیادہ گاہک ہوندا اے، لیکن اج ماشاءاللہ ایدے وی بڑا ٹھیک ٹھاک گاہک۔ لالا، حلوہ کدو کی ریٹ؟ ریٹ نئیں دسنا؟ کیوں؟ چلو، نہ دسو۔ میں کہیا اروی کی ریٹ لائی اے؟ ہاں، تیری خیر ہووے۔ سودے اک تاں ہوندے نیں ٹکے ٹوکری، ہن ٹکے ٹوکری توں وی تھلے کم ہو گیا اصل ہوئی۔ گاہک ویہندا ای نئیں، گل نئیں ہن سندا۔ حالانکہ اج اتوار اے۔ ہاں، ہائی بریڈ۔ ایہہ واقعی گل صحیح اے کہ جدوں چیز زیادہ ہوئے گی نا، تے گاہک بالکل نئیں گل سننا۔ کڈی پیاری پئی، چھوٹی چھوٹی، ہانڈی دے لائق دی، لیکن گاہک نئیں پچھے گا۔ ایہہ گل حقیقت اے۔ اگے انشاءاللہ فریش بین، فریش بین۔ حاجی صاحب، فریش بین کی ریٹ اے؟ ہر چیز دا لک توڑ تے رکھ چھڈیا بابا توں۔ ہر چیز نوں میں کہنا 200، 250، 200، 250 تقریباً۔ بس اک بند گوبھی جیہڑا نا، بند گوبھی، اوہ وی یا پنجاب شروع ہویا نئیں بند گوبھی، تے انشاءاللہ ایندا وی لک، بس بند گوبھی دا اک 800 روپیہ ریٹ اے، باقی کسے چیز دا نئیں ریٹ اے کہ کسے چیز دا وی ریٹ اے۔ اج ہن کر دیو اعلان 700 دا جی۔ اج 800؟ ہاں، اج 800 جیہڑا ریٹ اے نا، پکا ای ریٹ چلدا پیا۔ ویسے دیندے پئے 700، 750 وی دیندے پئے۔ اچھا، مال وی تاں تیرا فیر چنگا ہوندا نا۔ ایہہ حالات اے اس ٹائم جیہڑا نا، منڈی دا جیہڑا ریٹ اے نا۔ میں کہیا ہن آ گیا جی انشاءاللہ اسی ٹماٹراں والی سائیڈ تے کہ ٹماٹراں دی صورتحال پچھیے کہ ٹماٹراں دا کیا۔ السلام علیکم سر۔ میں کہیا سر، ٹماٹر کی ریٹ اے؟ ٹھیک ہو گیا جی۔ آ لالا، لالا، میری گل تاں سنو، کل کی ہویا اے؟ 600 وکدے وکدے اک واری 800 ہو گئے۔ 800۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ٹھیک۔ عوام تاں نخرہ کرنا ای اے، ہن سبزیاں جو سستیاں نیں۔ دیکھو جی، ٹماٹر the rate اج جیہڑا نا 1000 روپے، ٹھیک اے نا۔ ایہہ حساب کتاب جیہڑا نا ایہدے ٹماٹراں والی سائیڈ تے۔ باقی سودے تہانوں پتہ جیہڑا بہت زیادہ سستے، بہت زیادہ سستے انشاءاللہ ہو گئے۔ باقی ٹماٹر ویکھو جی، گوبھی دا ایہہ حالات اے کہ 300 دی من پا دتی۔ 300 دی من اوہ کی ریٹ پیندی؟ 40 روپے، 40 روپے، 42 روپے جیہڑا نا دھڑی۔ ایہہ تسی گوبھی ویکھ لو، 300 دی من، یعنی کہ 40 روپے دھڑی پا چھڈی اوہناں نے، ٹھیک اے نا؟ لیکن جیہڑی چنگی توں چنگی گوبھی اوہ 100 روپے، باقی 250 دیاں دو، 70 روپے، 60 روپے، جتھے کسے دا دل کردا نا اوہ ویچ دیندا۔ اوہ کہندا گاہک نئیں واپس موڑنا۔ 50 ہو گئی، 60 ہو گئی، 70 ہو گئی، 80 ہو گئی۔ اگر ایہہ 40 روپے دھڑی وک سکدی اے تے تہانوں پتہ اے کہ ہر ایہو حساب کتاب آ، خاص کر جی دیہاڑی نا۔ اج کی ایہہ ریٹ پے گئی؟ 7 روپے کلو، 7 روپے کلو۔ کی ریٹ؟ لالا، دھنیا کی ریٹ اے؟ بسم اللہ جی، کی حال اے لالا؟ لالا ٹھیک ٹھاک۔ کنا چاہیدا جے؟ ریٹ دسو سر۔ ریٹ لالا 250۔ واہ، تے مونگرا؟ مونگرا 500۔ مونگرا 500۔ باقی انشاءاللہ آہستہ آہستہ جیہڑا جیویں جیویں سودے زیادہ ہن نا، اوس طریقے ریٹ we تھلے اے، ٹھیک اے نا؟ حاجی صاحب، اج چنگی شملہ کی ریٹ اے؟ ماشاءاللہ، 1400 روپے دھڑی۔ اگے نالوں بڑا فرق اے، 2000 توں تھلے آ گئی اے، 1400 تک آ گئی اے۔ اجے ہور وی امید اے کہ انشاءاللہ ہور وی تھلے آ سکدی اے، ایندا کوئی پتہ نئیں، کیونکہ سودا جو ہویا، سودے دا کوئی پتہ لگدا اے؟ سودا سستا ہون لگا۔ لالا، ٹینڈے؟ ایہدے اچھے والے دا 800 ریٹ دتا صبح دا۔ تے درجہ دوم سوم جیہڑے 500، 600، 700۔ ہاں، دوم سوم تاں لازمی ہوندی سر، اوہ تاں فیر محنت کرنی پیندی نا۔ اوہ تاں دوم سوم تاں ضرور ہوندی ہے نا کہ جیہڑا نا لازمی۔ تے حلوہ کدو کی ریٹ ہے؟ 80 روپے کلو، 400 دی دھڑی۔ اچھا، جیہڑا حلوہ کدو نا 400 روپے دی دھڑی ہے، تسی حساب لا لو۔ باقی ایس ٹائم زیادہ جیہڑا رش ہے نا، زیادہ رش اوہ ہیگا ہے اوہدے تے، مٹراں تے، کیونکہ اج کل جیہڑا نا مٹر، گوبھی، گوبھی نوں تاں صحیح ہن پچھدے وی نہیں ہے، 50-60 روپے دھڑی ہیگی گوبھی، اوہدی وجہ نال 10 روپے کلو ہے، فیر وی نہیں لوک کھاندے۔ اچھا، اگے شلجم ہے، شلجم 150، 200، 150، 200، شلجم the rate ایہہ چلدا پیا۔ والی سائیڈ تے دیکھو کہ مٹراں والی سائیڈ توں سب توں زیادہ ریٹ جیہڑا نا مٹراں والی سائیڈ تے ہے گاہک۔ جتھے ویکھو مٹر وکدے پئے نیں، اوتھے ہی زیادہ گاہک ہے۔ تسی ویکھی آؤ، ہر جتھے مٹر ہے، جتھے مٹر ہے نا، اوتھے ہی گاہک ہے، جتھے مٹر ہے، اوتھے ہی گاہک ہے۔ مٹراں والی سائیڈ تے گاہک ہے، ہور کدھرے وی نہیں۔ زیادہ تر جیہڑا ہے نا، ایتھے مٹراں دا گڑھ ہے۔ جتھے میں آیا نا، سب توں زیادہ مٹر یعنی کہ ایہہ جگہ تے ہوندے نیں۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال ہے؟ حاجی صاحب، کی مٹراں دا صورتحال کر چھڈیا؟ مٹراں 700، 750 تے 800۔ اچھا، 700؟ 750، چنگے 800۔ چنگے 800۔ چنگے مٹر جیہڑے نا، اوہ 800 ہن۔ باقی تقریباً جنے وی ہے نا، اوہ مٹر تقریباً 700، 750، ایہو ہی ریٹ جیہڑا نا، اوہ چلدا پیا۔ کوئی اج زیادہ ریٹ نہیں ہے کہ جیہڑا زیادہ۔ گوبھی دا میں تہانوں پہلے وی دس ایسا ٹائم آؤندا ہوندا جدوں سودے مہنگے ہوئی جاندے نیں۔ ایویں گل، ایہہ گل حقیقت ہے۔ ہاں جی، ہن مندے ہو گئے نیں، غریباں دی واری آ گئی ہے۔ دیکھو، ایہہ سبزی ہے بادشاہ۔ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ ایہناں دے تھوڑا عروج رہیا ہے۔ 2500 روپے دھڑی۔ نہ، 2800، ہاں، 3000، 2800 روپے دھڑی میں آپ ویچے نیں۔ اج ویکھ لے۔ تے اج ویکھ لو ریٹ کتھے پہنچ گیا۔ بس اللہ تعالیٰ دی دین ہے نا۔ اللہ تعالیٰ دی دین ہے۔ لیکن اصل کدی کدی لوک بے شکرے وی ہو جاندے نیں۔ ہاں جی۔ اصل سب توں مین مسئلہ ہے۔ ایہہ ناشکرے نہ ہون۔ آؤ جی حاجی صاحب، پاؤ 700۔ لے جا۔ گاہک نہ تتا سہندا تے نہ ٹھنڈا سہندا۔ ایہہ گل، گاہک نہیں کھڑوندا۔ اچھا، گاہک اپنی گل توں دستی نکل جاندا، اوہنوں معلوم ہووے نا۔ اچھا، اوہ ذہن وچ پتہ کی سوچے گا؟ نہیں، ایہہ مینوں 700 لاندا پیا نا، شاید اگے 600 ہوئے گا۔ ایہہ مسئلہ ہے۔ کنفیوژن وچ، گاہک کنفیوژن وچ پے جاندا، ٹھیک ہے نا؟ اور حقیقت وچ اگر ویکھا جائے تے جیہڑا صحیح ریٹ ہوندا ہے نا، اوہ ریٹ توں بھج جاندے نیں۔ صحیح جیہڑا ریٹ اگلا لائے گا نا، اس ریٹ توں بھج جائے گا۔ نہیں، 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 شاید اگے جیہڑا نا کم سستا ہوئے گا، میں جیہڑا نا جا کے اگے سستا لواں۔ لیکن اج the rate جیہڑا ہے نا چیزاں دا، اوہ انشاءاللہ کوشش کر تے پچھی دا ہے۔ میتھی the rate ہیگا، کی ریٹ چلدا پیا جی؟ 200 روپیہ، 250، 200، 250۔ دھنیا بڑا تھلے ہے۔ اس طریقے جنے وی سودے نیں، ماشاءاللہ ویکھو نا، اگے تھوڑا جیہا ہنیرا ہے، ٹھیک ہے نا، اگے ہنیرا ہے، لیکن جتھے جتھے گاہک ہے نا، اوہ زیادہ مٹراں والی سائیڈ تے ہی ہے۔ جتھے ویکھو تسی مٹر ہے پئے نیں، اوتھے زیادہ گاہک ہیگا، کیونکہ ایدھر تھوڑا جیہا ہنیرا ہے، بتی گئی ہوئی ہے، تاں واسطے جیہڑا نا لوکاں نے لائٹاں بالیاں ہوئیاں تھوڑیاں جیہیاں۔ جدھے ویکھو تسی، جدھے ویکھو، اودھے ہی تہانوں مٹر نظر آئے گا۔ باقی ہور وی کوشش کری دی تے ہور وی سودیاں دا پتہ کر کے تہانوں انشاءاللہ دساں گے بھئی ہور کیہڑی کیہڑی چیز دا جیہڑا نا ریٹ کتھے کتھے جیہڑا نا اس ٹائم چل رہیا ہے۔